بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الصلاة والسلام على أشرف الأنبياء وخاتم النبيين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه بسم اللہ الرحمن الرحیم۔ الطلاق مرتان، فإمساك بمعروف أو تسريح بإحسان۔ حمد و ثنا تمام تر کی بریائی، بڑیائی، یکتائی، زیبائی، شہنشائی اللہ جل جلالہ رب العالمین، احکم الحاکمین، خالق کائنات، مالک ارض و سما دی بابرکت اور پررحمت ذات دلی، اور درود و سلام آقا دو جہان، امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بابرکت اور پررحمت ذات دلی، ذی وقار میرے محترم معزز عزیز ساتھیوں، بھائیوں، دوستوں، صاحبوں، دعا ہے کہ اللہ تعالیٰ دی خاص توفیق دے نال، فضل دے نال، الحمدللہ جو نماز فجر نو ادا کیتا ہے، اللہ تعالیٰ دا دین، اللہ تعالیٰ دا قرآن سکھنے دے لئی، سمجھنے دے لئی کچھ دیر دے لئی مسجد دے اندر بیٹھے ہیں، میرا خالق، میرا مالک یہ تمام نیکیاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اللہ تعالیٰ قبول فرما کے ساڈی نجات، ساڈے والدین، اساتذہ کرام، محسنین، اللہ تعالیٰ تمام اہل و عیال، تمام انسانیت دی ہدایت دا، نجات دا ذریعہ بنائے، سبب بنائے، آمین ثم آمین۔ میرے محترم بھائیوں، عزیز ساتھیوں، پچھلے دروس دے اندر اسی طلاق مسنون دے بارے سنیا، آج دے درس دے اندر طلاق بدعہ دے بارے، بدعی طلاق دے بارے انشاءاللہ سے سنا گے۔ طلاق بدعہ تو مراد ایسی طلاق کے جنہوں کائنات دے امام نے ناپسند فرمایا۔ طلاق بدعہ کائنات دے امام نے جس طلاق نو ناپسند فرمایا، جس طلاق دے دینے والے دے اوپر نبیوں دے امام نے غصے دا اظہار فرمایا۔ ابتدائی دروس اندر اسی اس بات نو سمجھیا، کائنات دے امام نے فرمایا تین چیزاں ایسیاں نے کہ جدہن جد، کہ اگر وہ بندہ تحمل مزاجی دے نال، سمجھداری دے نال بھی وہ تین کام کر لے، تین جملے زبان دے اندر نکال دے تے وہ دا حکم لاگو ہو جاتا ہے۔ وَحَذْلُهُنَّ جِدٌّ، اگر مذاق دے نال بھی یہ تین کلمے زبان دے اندروں نکال دے، یہ دا حکم لاگو ہو جاتا ہے۔ انہاں دے اندر اختلاف ہے،
ایک رجوع ہے اور ایک نکاح ہے. طلاق بدعی ہوئے طلاق مسنون ہوئے، جس بندے نے اپنی شریک حیات شرعی طریقے دے نال جس عورت دے نال نکاح کیتا ہے، گواواں دی موجودگی دے اندر، ایجاب و قبول دے اندر، حق مہر بن کے اور ولیمہ کر کے، جن نے یہ ساریاں شرطاں پوریاں کر کے اپنی بیوی دے نال نکاح کر لیا، اگر پیار نہ، محبت نہ، غصے نہ، جذبات نہ، جس طرح مرضی زبان دے اندر طلاق دا لفظ نکل گیا تو یہ حکم لاگو ہو گیا، حکم لاگو ہو گیا. ہاں یہ بات دے بھی مسئلے نے قرآن نے ذکر کیتا کہ ایجاب و قبول ہویا ہے، ہجے روٹی بھی نہیں کھاتی، صرف ہجے نکاح ہی پڑھیا ہے، تے کوئی چیز ناپسند آ گئی پھر بھی طلاق ہو جاندی ہے. بات معاملہ تو طلاق ہو جاندی ہے، خواہ طلاق مسنون ہوئے خواہ طلاق بدعہ ہوئے. ناپسندیدہ طلاق کس طرح؟ بعض ایسے لوگ ہوندے نے جذبات دے اندر کہہ دیندے نے تینوں طلاق طلاق طلاق، ایک ساتھ دے اندر تین ہی طلاقاں. ایسی طلاق نو کائنات دے امام نے ناپسند فرمایا. طلاق ہو جائے گی، طلاق دا حکم لاگو ہو گیا، لیکن کائنات دے امام نے انہوں ناپسند فرمایا. بعد ایسے ہوندے طلاق مسنون کی ہے جو اسی سنیا، حالت طہر دے اندر بغیر خلوت دے اپنی بیوی نو بندہ کہے کہ اللہ علیہ تینوں ایک مرتبہ کہے تینوں طلاق ہے، بس یہ ہے طلاق مسنون. ہن ایک بندہ غصے دے اندر آیا تے اپنی بیوی نو مخصوص ایام دے اندر کہندا تینوں طلاق ہے، طلاق دی ہو گئی، لیکن اللہ دے نبی نے انہوں ناپسند فرمایا. ایک بندے نے حالت حمل دے اندر اپنی بیوی نو کہتا تینوں طلاق ہے، طلاق دی ہو گئی، لیکن نبیوں دے امام نے انہوں ناپسند فرمایا. پسندیدہ طلاق دی ہے، مسنون طلاق دی ہے کہ حالت طہر دے اندر بغیر بیوی نو ہاتھ لگایا بندہ کہے تینوں طلاق ہے. آؤ توجہ فرماؤ، اس معاملے دے اندر اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر ذکر فرمایا کہ یہ جڑا ایکو سائے کہہ دینا طلاق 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 طلاق، یہ جائز نہیں. بعض کہندے نے جائز ہے. اللہ اکبر کبیرہ. ساڈے نے مفتی مبشر احمد ربانی حافظہ اللہ تعالی بیمار نے، اللہ تعالیٰ نے صحت عطا فرمایا، اللہ انہاں دے اوپر کروڑاں رحمتاں برکتاں نازل فرمائے. ساڈے اہل علم دے اندروں ساڈے اسلام دے اندروں اللہ تعالیٰ سانو سارے انہاں بزرگاں دے لئی جو دعاواں کیتیاں نے اللہ ساڈیاں دعاواں قبول فرمائے. آمین. آپ نے ایک بڑی پیاری بات ذکر کر دی. کہندے بعض ایسے لوگ نے کہندے نے کہ جدو 3 دفعہ طلاق کہہ دیتی تے 3 دفعہ ہی ہو گئی، جدو 3 دفعہ طلاق کہتی 3 ہی ہو گئی. بعض ہے نا کہندے پھر اس تو بعد حلالے دے سلسلے چل دے. کہندے 3 دفعہ طلاق طلاق کہنا 3 طلاقاں نہیں ہوندیاں بلکہ ایک ہی طلاق ہوندی. یہ دی ایک عقلی دلیل دے دے. کہندے کیا ایک لفظ نو 3 مرتبہ کہن دے نال او دا حکم 3 مرتبہ ہی لاگو ہو گیا؟ کہندے میرے کولوں نا ساتھی آئے غیر مسلک دے، کہندے جی اس طرح اسی اپنی بیوی نو میں 3 دفعہ طلاق طلاق کہتا ہے، وہ 3 طلاقاں ہو گئیاں، لوگ مانتے نہیں ہیں. ساڈے امام صاحب نے سارے آئے انہاں نو مطمئن کرو. کہندے میں انہاں دے مولوی نو کہا، میں کہا مولوی جی حضرت جی ملا جی کیا 3 مرتبہ طلاق طلاق کہن نہ طلاقاں 3 ہو گئیاں؟ کہندے ہاں جی طلاقاں 3 ہو گئیاں. کہندے کیا ایک جملے نو 3 مرتبہ زبان دے اندروں نکالیے تے او دا حکم لاگو ہو جاندا ہے؟ کہندے جی ہو جاندا ہے. کہندے پھر مینوں اے بتلاؤ جدوں اس بندے دا نکاح ایدی بیوی دے نال پڑھایا گیا تے ایجاب و قبول کتنی دفعہ کروایا؟ سمجھ لگ رہی ہے؟ جدوں نکاح پڑھوائی دا ہے جڑے امام اتھے جاندے نے کہندے نے او بھائی طاہر تیرا نکاح فلاں بنت فلاں دے نال اینے حق مہر سارے گواواں دی موجودگی اندر پڑھایا جا رہا ہے، تینوں قبول ہے؟ وہ آکھدا ہے قبول ہے. اونوں پھر آکھدے نے بھائی اے تیرا نکاح دے نال اینے حق مہر چ پڑھایا جا رہا ہے، تینوں قبول ہے؟ یہ آکھدا ہے قبول ہے.
कितनी दफा कबूल करवाया जाता है? 3 मरतबा। मुबशर अहमद रबानी साहब उहदे कोलों सवाल करते हैं, कहंदे इजाबो कबूल करवाया कितनी दफा? कहंदा जी 3 दफा। ते कहंदा बीवियां नूं कितनियां दित्तियां? 3 दित्तियां कि 1 दित्ती है? कहंदा जी बीवी ते 1 ही दित्ती। कहंदा फिर अल्लाह दे बंदेआ ये जड़ा तलाक दा लफज एक मर्द गुस्से की हालत के अंदर अपनी जुबान के अंदरों निकालता है, ये तकरार दे नाल निकालना है तलाक तलाक, यानी कि तेनू तलाक हो चुकी है। आओ तवज्जो फरमाओ, अल्लाह अकबर कबीरा। अल्लाह ताला ने कुरान मजीद सूरह अल बकरा दे अंदर फरमाया, यदि आयत नंबर 229 है। अल्लाह ताला फरमाते ने अत्तलाक़ु मर्रतान। रब्बुल आलमीन ने फरमाया कि या मेरे महबूब पैगंबर कायनात के अंदर जिंदगी गुजारने वालों, जड़ी तलाक 2 मरतबा तलाक रजी 2 मरतबा है ना, यानी कि जड़ी तलाक देने का तरीका है, जड़ी रुजू करने वाली तलाक 2 मरतबा। आओ ना मुसलमानों पिछले दुरूस की तरफ तवज्जो फरमाना। कायनात के इमाम ने तलाक मसनून के बारे जिक्र फरमाया कि बंदा हाथ तुहर के अंदर बगैर हाथ लगाया अपनी बीवी को 1 मरतबा तलाक दे दवे, फिर उस बाद इन्हां दी इद्दत 3 महीने गुजरदी है। ये 3 महीने औरत अपने खामन दे घर दे अंदर गुजारेगी। मुसलमानों अगर इन्हां दा आपस दे अंदर दोबारा रिश्ता कायम हो गया फिर ये आपस दे अंदर रुजू कर सकते ने, नहीं तो फिर 3 महीनों तो बाद इन्हां दे दरमियान तफरीक डाल दी जाएगी। मुसलमानों फिर रब्बी सबबी अगर दिल दे अंदर मिलने दियां चाहतां पैदा हो रही ने, रब्बुल आलमीन ने को सबब पैदा फरमाए, फिर आपस दे अंदर दोबारा निकाह कर सकते ने। रब्बुल आलमीन ने सबब का जिक्र भी सूरह अल बकरा दे अंदर जिक्र फरमाया। आओ ना मुसलमानों फिर कदी आपस दे अंदर झगड़ा हो गया, नफरत बढ़ गई, रब्बुल आलमीन ने फरमाया 1 तलाक दे पहले हुई है, फिर दूसरी तलाक अत्तलाक़ु मर्रतान। फिर मर्द गुस्से दे अंदर दोबारा आखदा तेनों तलाक है ना। मुसलमानों इस तलाक तो बाद भी आपस दे अंदर रुजू हो सकते। रब्बुल आलमीन ने इसे चीज के बारे जिक्र फरमाया, ये तो उन्हां लोगों के इस अकीदे के बारे रब्बुल आलमीन ने बड़ी कारी ज़रब लगाई है, जेड़े आखदे ने 1 साल के अंदर कह दिता है तलाक है। ये 3 तलाकां वाक़िया हो जांदियां ने। ना मुसलमानों ये 3 तलाकां वाक़िया नहीं होंदियां। बंदा गुस्से की हालत के अंदर अपनी बीवी नूं अगर 100 मरतबा भी तलाक कह दे, सिर्फ 1 ही तलाक होएगी। दलील की है मुस्नद अहमद के अंदर मेरे महबूब पैगंबर कायनात के इमाम दी, और ये वो हदीस है अल्लाह जानदा जे। ये भी इस हदीस नूं कहंदे ने कि ये हदीस भी बिल्कुल ठीक है, हदीस भी बिल्कुल ठीक है, लेकिन मननी क्यों नहीं? कहंदे ने साडे मजहब के खिलाफ है। साडा मजहब की है भाईओ, अपना मजहब की है इस्लाम है ना, लेकिन नहीं, ये भाई आखदे ने ये साडे मजहब के खिलाफ आउंदी है। पता चलदा है कि इन्हां दा मजहब भी इस्लाम नहीं, क्योंकि इन्हां दा मजहब है हनफी, इन्हां दा मजहब है हनफी, इस्लाम नहीं। अगर इस्लाम हुंदा, मेरे को किताब पई अल्लाह की कसम है, एक कदी अपनी किताबों अंदर ना लिख दे कि ये हदीस हमारे मजहब के खिलाफ है। आओ तवज्जो फरमाओ, हजरत रुकाना रज़ी अल्लाह तआला अन्हु कायनात दे इमाम दे कोलों आए ने। मेरे महबूब पैगंबर नबियां दे इमाम दी हदीस मुस्नद अहमद दे अंदर अहमद शाकिर रहमतुल्लाह अलैह आपने इस हदीस को सही सनद दे नाल नकल फरमाया। अलबानी रहमतुल्लाह अलैह ने इस हदीस को सही करार फरमाया। हजरत रुकाना मेरे महबूब पैगंबर नबियां दे इमाम दे कोलों आए ने, बड़े परेशान ने ना। कायनात दे इमाम ने फरमाया रुकाना बड़ा परेशान नजर आ रहे हैं। अर्ज करते ने मेरे महबूब पैगंबर नबियां दे इमाम ने, मैं अपनी बीवी नूं 1 साल दे अंदर 3 मरतबा
طلاق طلاق ہے چھوڑے ہیں۔ اللہ دے نبی جی میں اس بات سے بڑا پریشان ہو گیا، کائنات دے امام جی میرے چھوٹے چھوٹے بچے نے، اللہ دے نبی جی میرا یہ نال پیار بڑا محبتاں بڑیاں، ایویں جی چھوٹی جی بات تو گلا تے شکوا ہو گیا۔ نبیاں دے امام جی میں انہوں ایک سال دے اندر 3 مرتبہ طلاق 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 کہہ جوڑے ہیں۔ کائنات دے امام نے فرمایا رکانا مینوں یہ بتلانا کہ آپ اس بات دے اوپر حقیقت دے اندر پریشان ہے؟ جی جی میرے محبوب پیغمبر میں پریشان ہوں۔ کائنات دے امام نے فرمایا پھر جلدی دے نال چلا جا اپنی بیوی دے نال رجوع کر لے، اے تیری حقیقت دے اندر ایک کوئی طلاق ہوئی ہے، 3 طلاقاں نہیں ہوئیاں۔ اپنا مسلمانوں توجہ فرمانا، الطلاق مرتان، قرآن دی یہ آیت بتلا رہی ہے جڑی رجی طلاق 2 مرتبہ ہے نا۔ کائنات دے امام دی حدیث آؤنا توجہ فرمانا، صحیح مسلم دے اندر میرے محبوب پیغمبر دے کول ایک قول والا آیا جن نے ایک کوئی ساتھ دے اندر ایک کوئی لمحے دے اندر اپنی بیوی نو 3 مرتبہ طلاق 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 دا لفظ کہہ چھوڑیا۔ اے میرے محبوب پیغمبر دے کولوں آیا، کائنات دے امام دے چہرے دا رنگ بدل گیا، آپ غصے دے اندر آئے، آپ نے فرمایا اطلعوا بکتاب اللہ، آپ نے فرمایا اللہ دے بندیا کیا تو اللہ دی آیت دے نال اللہ دی کتاب دے نال مذاق دے ٹھٹھا کرنے والا ہے؟ کیا تو اللہ دی کتاب نو کھلواڑ سمجھے ہے؟ اللہ دے نبی جی میں کیڑے اللہ دے قرآن دے نال مذاق دے ٹھٹھا پیا کرنا ہے؟ اللہ دے نبی جی میں کیڑا اللہ دی کتاب دے نال کھیلنی ہے؟ کائنات دے امام نے فرمایا الطلاق مرتان، وہ جدو قرآن نے فرمایا طلاق 2 مرتبہ، پھر تو کیوں اپنی بیوی نو ایک سال دے اندر 3 مرتبہ طلاق طلاق دے جملے کہے نے؟ نبیاں دے امام نے فرمایا جدو طلاق دینی ہے حالت طہر دے اندر بغیر ہاتھ لگایا اپنی بیوی نو 1 مرتبہ کیا جائے تینوں طلاق ہے نا۔ نبیاں دے امام نے یہ طریقہ سمجھایا، آؤ نہ مسلمانوں یہ طلاق بدعی ہے نا، جڑی طلاق نو میرے محبوب پیغمبر نے ناپسند فرمایا۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما آئے نے، انہاں نے اپنی بیوی نو مخصوص ایام دے اندر طلاق دے دی۔ اللہ دے نبی تو آئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اپنی بیوی نو طلاق دے دیتی ہے۔ آپ نے فرمایا حالت طہر دے اندر دیتی ہے؟ نہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں انہوں مخصوص حالت دے اندر طلاق دیتی۔ اللہ دے نبی غصے دے اندر آئے، آپ نے فرمایا جلدی دے نال جا اپنی بیوی نہ جا کے رجوع کر لے، جدو تیری بیوی پاک ہو جائے پھر اس تو بعد انہوں دوبارہ طلاق دے۔ طلاق کو بھی ہو گئی۔ آؤ توجہ فرماؤ، دلیل اس دی کی ہے جڑے کہندے نے جی 1 سال 3 طلاقاں ہو جاندیاں۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک کوئی دلیل ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دے ابتدائی 2 سالاں دے اندر اللہ دے نبی دے دور دے اندر 3 طلاقاں ایک شمار، حضرت عمر فاروق حضرت ابوبکر صدیق دے دور دے اندر 3 طلاقاں ایک شمار، حضرت عمر فاروق دے ابتدائی 2 سالاں دے اندر 3 طلاقاں ایک شمار۔ لوگاں نے ہمیں کھلواڑی بنا لیا، کیا میں انہوں نے کیتا، انہوں نے پتا سی بھی غصے دی حالت اندر 3 طلاقاں کہو تے ایک ہی طلاق ہوندی ہے، غصے اندر کہنا تینوں طلاق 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 طلاق، غصے نہ کہی جانا۔ حضرت عمر فاروق نو پتا چلیا، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے غصے دے اندر فرمایا اوے تسی اللہ دی کتاب نہ مذاق کر دیو، جدو قرآن نے کہا طلاق مرتان پھر کیوں اپنی بیویاں نو 1 سال دے اندر 3 مرتبہ طلاق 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 کہندے ہو؟ آپ نے غصے دے اندر فرمایا آج تو بعد جیڑا بندہ اپنی بیوی نو 3 طلاقاں دے گا وہ 3 دیاں 3 ہی شمار ہو جائیں۔ اے حدیث بھی صحیح آکھو گے جی پہلے کیا جی اس طرح، پھر حدیث بھی صحیح وجہ کی؟ میرے محترم بھائیو، صحیح مسلم کتاب الطلاق
امام مسلم رحمت اللہ علیہ حدیث لے کے آئے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدو آپ نے یہ حکم جاری فرمایا تو اس وقت دیگر اصحاب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے کولو جمع ہو کے آئے آ کے آخدے نے عمر اے جڑا تو کم کیتا ہے حدیث دے بھی خلاف ہے قرآن دے بھی خلاف ہے. تو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے پھر اپنے آخری ایام دے اندر اس بات دے کولو رجوع کر لیا. آخری ایام دے اندر رجوع کر لیا. لیکن رجوع والی حدیث لوگ سناؤں دے نہیں, رجوع والی حدیث سناؤں دے نہیں. کیوں نہیں سناؤں دے؟ انہوں نے پتا ہے کہ اگر سناتی تو پھر حلالے دے دروازے بند ہو گئے, پھر پیسیاں دے دروازے بند ہو گئے. اللہ تعالیٰ سن میں نہ باتاں نہیں سمجھتا فرمائے. طلاق مسنون جو پہلے سنے, طلاق بدعہ یعنی ایسی طلاق جنہوں سونے نبی نے ناپسند فرمایا ہے. مخصوص ایام دے اندر طلاق دینا, غصے دے اندر کہنا تینوں طلاق ہے طلاق ہے طلاق ہے, انہوں بھی اللہ دے سونے نبی علیہ السلام نے ناپسند فرمایا. ایسیاں طلاقہ کہ جڑیاں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم انہوں طلاقے کیا جاندہ ہے بدعہ جنہوں ناپسند فرمایا, لیکن طلاق پھر بھی ہو جاندی, طلاق پھر بھی ہو جاندی, انہیں بھی نہیں ہوندی, طلاق ہو جاندی. کل انشاءاللہ طلاق باطل دے بارے سنا گے. طلاق باطل کیا ہے؟ اللہ تعالیٰ کران دے اندر امن تے سکون پیدا فرمائے, اللہ تعالیٰ سلوک اور اتفاق پیدا فرمائے, اللہ نفرتاں دے کلو محفوظ فرمائے, اللہ تعالیٰ ساڑے کرانوں آباد فرمائے, اتفاق پیار محبت سلوک پیدا فرمائے. آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك يا حنان يا منان يا ذا الجلال والإكرام يا بديع السماوات والأرض يا خالق السماوات والأرض يا مالك السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة توفنا مسلما والحقنا بالصالحين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم رب ارحمهما كما ربيانا صغيرا. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين.